میرے دوستو، بزرگو تے بیلیو، جی ایس سٹوڈیو دی طرفوں شاعر نذیر سلطانی سلام عرض کردا اے تے جی ایس سٹوڈیو پیش کردا اے داستان سلطان راہی۔ اس داستان دی فرمائش کردے نیں کالے والا چیمہ توں ذکاء اللہ چیمہ، راولپنڈی توں رانا جعفر، پنج چک کلاں توں بابا بشیر تے اوہدے ساتھی، بہاولپور توں بابا اسلم رحمانی۔ میرے دوستو، سلطان راہی فلمی دنیا وچ اک اجیہا کردار اے جیہدے توں نہ صرف پنجاب، پاکستان، انڈیا بلکہ پوری دنیا واقف اے۔ سلطان راہی نے تقریباً 350 فلماں وچ بطور ہیرو کم کیتا تے سلطان راہی دا ناں Guinness book of world record وچ درج کیتا گیا۔ سلطان راہی نے فلمی دنیا وچ چھوٹے توں چھوٹا کردار ادا کیتا۔ سلطان راہی دی پہلی فلم چاچا جی سی، جیہدے وچ اوہنوں بہت تھوڑا کردار دتا گیا تے اس توں بعد اوہنے کئی فلماں وچ چھوٹے چھوٹے کردار ادا کیتے۔ فلم بابل وچ باپ دا کردار ادا کیتا، جتھوں سلطان راہی دی پہچان ہوئی۔ اس فلم توں بعد 1.5 سال تک کوئی کردار نہ ملیا تے زندگی فاقیاں وچ گزرنی شروع ہو گئی۔ آخرکار فلم بشیرا وچ اوہنوں لیڈنگ رول ملیا۔ سلطان راہی نوں ایکسٹرا توں ہیرو بنا دتا گیا تے فیر وحشی جٹ فلم نے سلطان راہی نوں ناقابل شکست کردار بنا دتا، جیہدے توں بعد مولا جٹ فلم سلطان راہی دی پہچان بن گئی، جیہدی شہرت اوہدے مرن توں بعد تک قائم رہی۔ سلطان راہی دے وسیلے نال فلم انڈسٹری وچ کم کرن والے رائٹر، پروڈیوسر توں لے کے سینما گھراں دے گیٹ کیپراں تک روزگار چلدا رہیا تے اوہدے مرن توں بعد نہ تے فلماں رہیاں، نہ سینما گھر رہے۔ سلطان راہی فلماں وچ بدمعاشی دے کردار دے خلاف کردار ادا کردا رہیا تے زندگی وچ اک اچھا انسان ہونے دا کردار وی ادا کردا رہیا۔ بہت سارے یتیماں تے بیوہ غریباں دے چلھے اوہدی امداد نال چلدے رہے۔ اج اسیں اوہدی زندگی بارے جیہڑی داستان پیش کر رہے ہاں، اوہ گا کے سنا رہے نیں لوک داستاناں دے بادشاہ صادق بھٹی باغ موڑ والے، ریکارڈ کردے نیں لالا جی تے لکھدے نیں شاعر نذیر سلطانی۔ او اک ہیرو وی پیدا ہویا تے جیہنوں کہندے راہی، نام سی سلطان اوہدا تے جانے کل خدائی، جانے کل خدائی۔ کی کراں میں صفتاں یارو، کی کراں میں صفتاں یارو، انمول سی ہیرا، شہرت اوہنے پائی اوتھوں، کیتی فلم بشیرا، کیتی فلم بشیرا۔ او وحشی جٹ تے مولا جٹ وی لوکی اوہنوں آہندے، لگدی فلم جدوں سی اوہدی، لوکی ویکھن جاندے، لوکی ویکھن جاندے۔ او فلم قسمت وچ سی اوہنے وکھ کردار نبھایا، اوہدے ہوندیاں کوئی وی ہیرو اوہدے سامنے نہیں آیا، اوہدے سامنے نہیں آیا۔ او چڑھدا سورج جس دم اوہنے، او چڑھدا سورج جس دم اوہنے فلم یار بنائی، چن وریام تے سالا صاحب نے پائی یار دہائی، پائی یار دہائی۔ او ہیرا موتی، موتی ڈوگر، شیر خاں بنائی۔ وحشی گجر وی آن کے یار ہو، پائی آن دہائی، پائی آن دہائی۔ کالے چور تے عجب خاں وی، کالے چور تے عجب خاں وی، پچھے نی سی رہندی۔ اک دوجے نال لڑ کے خلقت ٹکٹاں یارو لیندی، ٹکٹاں یارو لیندی۔ قسمت دا او دھنی سی یارو، دل دا نی سی ماڑا۔ کتے او بنیا ڈاکو سجنو، کتے او بنیا لاڑا، کتے او بنیا لاڑا۔ میرے دوستو، نجی زندگی وچ اوہ اک اچھا تے سچا انسان سی۔ دین نال بڑا لگاؤ رکھدا سی تے اوہنے اپنی زندگی وچ کئی حج کیتے سن۔ ایسے توں ہی اوہنوں الحاج سلطان راہی وی کہیا جاندا اے۔ کئی بیوہ عورتاں دا اوہنے راشن لایا سی تے پنج وقت دا نمازی سی۔ باری سٹوڈیو وچ بنوائی گئی مسجد اس گل دا منہ بولدا ثبوت اے۔ تے شوٹنگ دے دوران موقع ملن تے اوہ اپنے ساتھیاں نوں اکثر دین دا درس دیندا۔ موت تے اٹل یقین رکھن والا انسان سی تے اس گل دا فکر کردا سی پئی ایہہ دنیا چھڈ کے اک دن ضرور اس رب کول جانا اے جیہنے پیدا کیتا اے۔ دولت تے شہرت دوویں اکو واری گھٹ ہی لوکاں نوں نصیب ہوندے نیں۔ اوہ اس معاملے وچ خوش نصیب سی جیہنوں رب نے دولت تے شہرت دوویں وادھو دتیاں سن۔ اوہ اپنے ساتھی اداکاراں نال بڑے محبت بھرے لہجے نال ملدا تے سارے راہی صاحب دی عزت کردے۔ سلطان راہی نے اک مسجد اپنے گھر وی بنوائی سی، جیہدی امامت اوہ خود کردا سی۔ جمعے دے دن اوہ شوٹنگ نہیں سی کردا تے اس گھر بنائی مسجد وچ خطبہ وی آپے ہی دیندا تے جمعے دی نماز دی امامت وی کردا۔ سلطان راہی نے بہت ساریاں ہیروئناں دے نال فلماں وچ کم کیتا۔ مصطفیٰ قریشی نال اوہناں دی جوڑی بڑیاں فلماں دی کامیابی بنی۔ الیاس کشمیری، ساون، ہمایوں قریشی جیہے وڈے وڈے ولناں نال وی اوہناں دیاں فلماں بنیاں تے کامیاب ہوئیاں۔ اوہناں نے اک کامیاب تے بھرپور زندگی گزاری۔ اوہناں دے بارے شاعر نذیر سلطانی کی لکھدا اے، صادق بھٹی باغ موڑ والا پیش کردا اے۔ اک واری اک مائی آ کے، ہو، اک واری اک مائی آ کے بہہ گئی او وچ راہواں۔ ملے مینوں جے راہی آ کے دل دا دکھ سناواں، دل دا دکھ سناواں۔ او بیٹھی نوں وئی چھاواں پئیاں تے راہی باہر آیا۔ روک کے اوہنے گڈی اوہدی دل دا درد سنایا، دل دا درد سنایا۔ کہندی رب دے بعدوں مینوں تیرا اک سہارا، تیرے دتیاں نال ای چلدا میرا تے گھر سارا، میرا تے گھر سارا۔ میری بچی دی شادی پترا اکو زیدوں لاوے۔ میری ڈولی میرا ویر راہی آ کے چاوے، راہی آ کے چاوے۔ نالے ہتھیں کریو ودیا، ہو، نالے ہتھیں کریو ودیا، پن کا اپڑاوے۔ میری ڈولی دا آ کے واس موڈھیاں تے اوہ چاوے، موڈھیاں تے اوہ چاوے۔ راہی آکھیا، اماں میں وی آواں گا وچ شادی، اپنے ہتھیں کراں گا اپنی بھین دی آبادی، بھین دی آبادی۔ وچ شادی دے جا کے اوہنے کلمے چار پڑھائے، دتی اوس سلامی اس نوں ڈولی موڈھے چائے، ڈولی موڈھے چائے۔ او واجیاں والیاں جد بشیرا فلم دا گانا لایا، اک واری او فیر بشیرا ڈولی ٹورن آیا، ڈولی ٹورن آیا، ڈولی ٹورن آیا۔ میرے دوستو، سلطان راہی ہفتے وچ دو واری لنگر پکواندا تے آپ خود درباراں تے جا کے اپنے ہتھیں لنگر تقسیم کردا۔ اس کم نال اوہنوں دلی سکون ملدا تے اوہ رب دا شکر ادا کردا۔ کئی یتیم گھرانے اوہدے سر تے چلدے سن۔ کئی یتیم بچیاں دی اوہنے شادی کروائی تے جہیز وی دے کے ٹوریا۔ سلطان راہی دے مرن توں بعد کئی گھرانیاں دے چلھے بجھے، کئی یتیماں دی پڑھائی دا سفر رک گیا۔ میرا مننا اے پئی سب توں وڈی انسانیت اے۔ جیہڑے انسان دے دل وچ انساناں دا درد ہووے، رب وی اوس انسان نوں پیار کردا اے۔ فلم سخی بادشاہ اوہدی آخری فلم سی۔ اداکارہ صائمہ دسدی اے، جدوں اوس فلم دا گانا کی دم دا بھروسہ یار، دم آوے نہ آوے فلمایا جا رہیا سی، سلطان راہی صاحب دے چہرے تے اک عجیب کیفیت سی، جیہڑی ایس توں پہلاں کسے وی گانے دی شوٹنگ دے دوران اوہناں دے چہرے تے نہیں ویکھی گئی۔ فیر اک کالی رات گوجرانوالہ بائی پاس تے اوہدی گڈی رکی، جیہدے وچ سلطان راہی سوں رہیا سی تے ڈاکوآں نے حملہ کر دتا، جیہدے وچ سلطان راہی صاحب شہید ہو گئے، جیہدے بارے میں اک اردو شعر کہواں گا۔ بچھڑا وہ اس ادا سے کہ رت ہی بدل گئی، اک شخص سارے شہر کو ویران کر گیا۔ اوہدی شہادت تے ہر اکھ نم سی، سینما گھراں وچ سوگ سی، بلکہ میں کہواں گا ماتم دا سماں سی۔ اوہدے نال جڑے ہزاراں لوکاں دا رزق سی۔ دین والا تے رب اے، پر اوہنے کسے نوں کسے دا وسیلہ بنایا اے۔ ساڈی دعا اے، رب کریم اوہدیاں دنیا تے ہوئیاں چھوٹیاں موٹیاں غلطیاں معاف کرے، سلطان راہی نوں جنت الفردوس چ اعلیٰ مقام عطا فرمائے۔ آمین۔ میرے دوستو، ایہہ سی ساڈی اج دی کہانی تے ایہدے نال ہی شاعر نذیر سلطانی، صادق بھٹی تے لالا جی نوں جی ایس سٹوڈیو دی طرفوں اجازت دیو۔ اسیں فیر کسے نویں داستان نال حاضر ہوواں گے۔ اودوں تک رب راکھا، رب راکھا، رب راکھا۔